التماس دعا اللہم صلی علی محمد وآل محمد بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین قل هو الله أحد الصمد صلی علی محمد وآل محمد صلوات پڑھو کائنات دے سزا اللہم صلی علی محمد وآل محمد پھر بھی سارے محترم عبادت سمجھ کے باز بلند صلوات پڑھو اللہم صلی علی محمد وآل محمد سارے مومنین دعا فرماؤ کہ بانیان مجلس سید زیغم باس اور اندے اہل خاندان عزیز و اقارب دی ہمدردی حمایت کرنے والے لوگوں دی اس ساری محنت کوشش اہتمام انتظام لنگر نیاز خرچ اخراجات تمام پڑھنے والے نے پڑھائی تو محنت کی ڈیوٹی مالک وارث اپنی بارگاہ قبول و منظور فرمائے باری مجلس سادات و زامنوں اس نوکری ڈیوٹی دا مولا اجر عظیم عطا فرمائے ندی پریشانیاں دکھ مصیبتاں سرکار دور فرمائے اس گھر تے خاندان تے اس نگری تے پاک ذکر تے صدقے چلا رحمتاں اور برکتاں نازل فرمائے عزت بختی سرکار اضافہ فرمائے اپنی بارگاہ جو مولا وسیع حلال رزق عطا فرمائے اس خاندان اور نگری دے جملہ مرحومین دے مولا درجات بلند فرمائے سرکار جوار رحمت جگہ عطا فرمائے بانیاں لیا تکلیفاں پریشانیاں دکھ مولا دور فرمائے عزیز دی والدہ بیمارے مولا شفا دے سارے بیمارہ مولا سے کلی عطا فرمائے بے اولادوں مولا حیاتی والے بچے عطا فرمائے سارے مومنین دی حاضری مالکہ میں دربار قبول ہوئے سوائے غم شفیر دے جہاں دے ہر غم تو مولا تھانوں محفوظ رکھے جڑی دعائی اپنے دلہ رکھ دی ہو یا میرے ذمہ مولا انہوں نے قبول فرمائے قائم آل محمد سرکار تا جلدی ظہور ہوئے تاکہ حق اور باطل فیصلہ ہوئے نعرہ تکبیر جتنے محترم تشریف فرماؤ چونکہ عبادت ایسا جی مہربانی فرماؤ سارے لوگ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری کھل دل نعرہ حیدری
زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، یزیدیت مردہ باد، پاک مخدومہ دے دشمن تے لعنت، ملکہ عالمین حسین دے دشمن تے لعنت۔ سلوات سارے حضرات کھلے دل لال پڑھو سردار ابھی پاک ذات ہے۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ صلوات سارے محترم اونچے میں پیدا تجھے قبول ہے گر کربلا کی خاک شفا۔ بادشاہ تو نمستہ رکھے، بانیان دی محنت قبول ہو گئی، مولا انہوں پریشانیاں دور فرمائے۔ کلام پاک دی آیت مبارکہ میں جناب نے سامنے تلاوت کی تھی، تو اس سے ذمہ میں نوکری دی ابتدا فکر عرض کیتا ہے تجھے قبول ہے گر کربلا کی خاک شفا۔ واہ واہ مولا سلامت رکھے، سرکار شفاء کلی عطا فرمائے، مولا مکمل سے عرض کیتا ہے تجھے قبول ہے گر کربلا کی خاک شفا، تو تیرے دل میں مودت کا چین بستا ہے۔ بسم اللہ مولا سلامت رکھے، تجھے قبول ہے گر کربلا کی خاک شفا، تو تیرے دل میں مودت کا چین بستا ہے۔ فرویدن اور تجھے تمیز ہے رشتوں کی گردمانے میں، تو پھر سمجھ تیرے دل میں حسین بستا ہے۔ یا علی یا مولا تو وسع رکھے، ذاکر گر حضرات تشریف فرماؤ۔ چلو ایک لفظ اس سے اور بھی سن لو۔ میں پیدا ہزاروں سر ہے نمازیں جنہیں بچاتی ہیں، ہزاروں آنکھیں لاکھوں آنکھیں کروڑوں آنکھیں اربوں آنکھیں، کہ بہت زیادہ سارے ذات آنکھ سارے تو عرض پہ کردہ ہزاروں سر ہیں نمازیں جنہیں بچاتی ہیں، نماز کو جو بچا لے وہ سر حسین کا واہ جیو۔ ہزاروں سر ہیں نمازیں جنہیں بچاتی ہیں، نماز کو جو بچا لے وہ سر حسین کا ہے۔ فربدن یزیدیت جو کہیں منہ چھپائے بیٹھی ہے، خدا کا خوف نہیں ہے یہ ڈر حسین کا ہے۔ مولا تو نمستہ رکھے، امام حسین ہر دکھ تو محفوظ رکھے۔ تو بزرگ بھائی عزیز جنہ سردارہ دیئے مجلس سے جڑی اس مجلس سے مالک تے وارث ہے، 5 12 تے 14 محمد والے محمد مدینے والے سید اے ہے اللہ دے مظہر۔ بسم اللہ یعنی سردار
مظہر ذات الہی. میں ایک دفعہ بتا کہ ذکر دے مالک بادشاہ اللہ انہوں دو جہانوں چڑھ کے تے ایسا بنایا ہے جڑے اللہ دے مظہر ہے. سارے میرے تو دانا تشریف فرماؤ. مظہر خدا وہ ہوتا ہے جڑا کام کی ہو جائے کرے جڑے بندہ نہ کر سکے. مثلا چند جو ٹکڑے کرنے سورج نو واپس والا بنا, زندہ نو مارنا, مردے نو زندہ کر دینا. تو جدو آپ دے دیو تو مرد نو عورت بنا دینا, عورت نو مرد بنا دینا. اللہ انہوں طاقت ہی ایسی دیتی ہے, شان ہی ہو عطا فرمائی ہے کہ بادشاہ بندے دی نیت نو بھی جان دے. جڑی گل بندے دے دل چوکے نا سردار او بھی جان دے. ایک دن جناب امیر توڑے تے میرے مرشد, توڑے تے میرے راہبر رہنما, ساڑھے امام امیر کائنات علی بادشاہ پاک حسنین دا پاک بابا تے کعبے دا کعبہ, سرکار اپنے منن والے تشریف فرمائے. مولا دے منن والے سرکار دا چہرہ لے کے خوش پہ ہوئے اپنی عبادت کر رہے. جیوے سرکار بیٹھے ہیں نا اپنے منن والے تے مولائی خوش پہ ہوئے اپنی عبادت پہ کر دیا. سرکار دے پاسے دیکھ کے اتوں کچھ بندے ایسے آئے جڑے مولا دا بغض رکھتے, منافق جڑے دلوں نئے بندے تے دور وجھ کے سرکار دیا گردہ دے مذاق بناونے کہ اے آدھے نسی اے بھی کر سکتے ہیں تے اے بھی کر سکتے ہیں. ایو جاتے وہ سرکار کو لائے, میرے آقا نے لکھا تے سب کچھ جاننے والے بادشاہ دیکھ کے فرمانے کیوں آئے ہو. انہاں کے سرکار حاضر رشتوں ہیں کہ چند یہاں کے سانوں کوئی موجزہ دکھاؤ. مولا فرمائے اچھا ہو. یہ بے گئے سامنے ایک سیب دا درخت آئی سکا ہو. میرے آقا مولا نے فرمایا موجزہ بیکھنا بنے ہو. جی تُسی آئے ہو موجزہ بیکھنا. انہاں کہ جی بادشاہ فرمایا سامنے بیکھو نہ ہے سکا درخت سیب دا, اس شلوفے دے رہے. میرے آقا فرمایا اس درخت سکا سیب دا درخت اے دے پاسے دے دے رہو. اے ویکھن لگ پہ جدہ انہاں نظرہ جمائیاں فل توجہ انہاں دی ہو گئی نا اس سیب والے سکے درخت دے پاسے تے انہاں ویکھیا کیا کہ وہ سیب دا سکا درخت سر سبز ہونے لگ پہ, یعنی ہرا بھرا ہونے لگ پیا. اس طرح ہویا کہ ہرا بھرا ہو کے اس درخت پتے لگ گئے, پھول لگ گئے, پھل لگ گیا. نتیجہ سڑاوا کہ پھل ہو گیا تیار. جدہ سیب تیار ہو گیا نا تو میرے آقا نے اپنے منن والے نے فرمایا کہ سیب تیار ہو گئے اٹھو کھاؤ. یہ مولا دے منن والے اٹھے
سیب نالوں علیحدہ کر کے وہ کھاون یہ جڑے آئے نا موجزہ ویکھن بابا جی انہاں ڈٹھا انہاں نو کھاندا ویکھ کے نا تے انہاں کے سردار یہ سیب اسی بھی کھا سکتے تھوڑے منن والے جی نے کھایا میرے مولا فرمایا تسی بھی ویکھ لو آج دا بادشاہ فرمایا نا تسی بھی ویکھ لو اے اٹھے سیب دے درخت کے قریب آئے وہ دانے آل ہاتھ کیتا کہ دانا اچھا ہو یعنی جڑا سیب دا دانا پکڑن دی کوشش کرے نا وہ انہاں دی پہنچ تو اتے چلا جائے تے اپنے آپ ہی تو بڑے پاٹے کھانا وہ جڑے مولا دے منن والے نا انہاں ڈٹھا وہ نالے سیب نالو سیب دے دانے علیحدہ کر کے کھاویں انہاں دے پاسے دیکھ کے مسکراویں انہاں جڑا ویکھیا نا تے اپنے آپ ہی جب میں کہنا بڑے پاٹے خانہ تے بڑے معزز بڑے ہوئے وہ جلے منن والے ہسے تے اے ہاتھ اٹھا کریں پوری کوشش کی تھی تے سیب دا دانا ہاتھ چنا ہے تے اس لئے سرکار دے پاسے ویک کے آتے ہیں کہ مولا ویکھو نا عجیب گل ہے کہ ان اسی بھی تے ہی نہ جائے ہی ہے نا اے ہاتھ کر دیں تے سیب ناروں علیحدہ کر کے کھال دیں تے اسی ہاتھ کر دیں تو سیب دا دانا اچھا ہو جاتا ہے ساڑھی پکڑ گرفتی چھ نہیں آتا دلیں آنکھیں نا اسی بھی تے ہی نہ جائے ہی آتا اس سے میرے مولا مسکرات کر فرمائے نہیں تسی ہی نہ جائے نہیں بادشاہ فرمایا اگر تسی یہ جو ہو والا تے سیب دا دانا توڑی پکڑے چا آوان تسی دور والی کے ساڑی اگر لندے بڑے دیو مزار تے ایوی تسی دعوے کر دیو کہ اسی لازمی جنتی ہیں اسا ضرور جنت چونجنے ہیں میرے مولا نے فرمایا کہ دور جا کے جنت دے دعوے کرنے والے پاٹے خانہ ہو کان کھول کے میری گل سن لو عجیب سیب دا دانا توڑی پکڑے سے نہیں نہ پہ آنا ہاتھ کر دیو تو اچھا ہو رہے ہیں آقا فرمایا جنت میرے ہاں پتران دی جنت میرے بچڑے نہیں ہے کہ میں اونا تو بھی بڑی عزت بڑے اختیارات رکھنا جنت جو او ویسی جسنو میں آسا دوجہ کی میں جا سکتا ہے تو مولا تو وسطہ رکھے انہاں بادشاہ نال دشمنی نہیں کرنی چاہیے کسے رنگ وچ بھی نہیں کرنی چاہیے انہاں نو مننا چاہیے انہاں دے بوئے تے جھکنا چاہیے انہاں دا ادب حیا تے احترام کرنا چاہیے جنہاں انہاں نو منیا ہے نا بزرگ محترم ذاکرین جنہاں اے شروع کی تھی ذاکرین انہاں لکھے ہوئے یہ تے پڑھ دے بھی آنا او فرمیدین علی دی نوکری دے وچ نشے کل بادشاہیاں ترجمہ آپ ہی کرنا آتے اس دے مرچ میں پنجابی زبان دے قصیدے دے دو شعر پڑھا لگا سلوات سارے پڑھو تو میں سنا جی ایک نعرہ اچھی آواز جالا ہوئے علی سردار جناب کا جی مولا تھوڑا وقت رکھے بانی آنکھ محنت قبول ہو گئے اس زمانت میں بہت سادہ جیا آسان جیا پنجابی زبان دا قصیدہ شروع کر دیا سلوات سارے پڑھو تو میں شروع کر دیا عرض کردہ وکھرا نشاہ جگ تو سیدہ دی نوکری وکھرا نشاہ جگ تو سیدہ
نوکری دا جڑی میں گل اعلان دی شکل پہ کردا نا اے منادی دی شکل اے قرآن دی قسم سچی سیدہ دی نوکری دا پنجا بارہ چودہ نو صحیح منن دا لطف نشا تو جہانا دی ساری کائنات دی پوری کائنات دی ہر چیز تو وکر ہے میرا اللہ انوکھا تے بے مثال تاسو بندہ سکتا ہے جس دے دل وچ بادشاہ دی سچی محبت ہے اندازہ ہو سے نہ ہوئے آجو آجو پیچھے دل لے بہو کوئی بات نہیں مومنہ دے آؤں مجلس میں کچھ نہیں ہوتا مجلس کے ہوندے یہ مومن زینت ہوندے مجلس دی اس نو بندہ جھڑے دے اے تو چکی گل نہیں جنہیں شعر سن کے خوش ہوندے دکھ سن کے روندے وہ سائیاں نو بڑے پیارے ہوندے سیدہ دی نوکری دا وکرات شاہد سیدہ دی نوکری دا وکرات شاہد سیدہ دی نوکری دا وکرات شاہد بابا جی توجہ میں بول لے گیا توجہ وکرات شاہد بادشاہ تو روز رکھے مجلس ہوتی ہے سچیاں سائیاں کا دربار میں اعلان کیتا ہے کہ انہاں کو منن دا نشا کائنات دی ہر چیز تو نرالا انوکھا اوپرا بکرا علیحدہ تے بے مثال ہے جڑا دعویٰ کریے دلیل تو بغیر مکمل نہیں نہ ہوتا میں دلیل دینے لگا دعویٰ مکمل کرنے واسطے جتنے میرے محترم بیٹھے ہو توجہ دی دعوت دے کے عرض پہ کرے دا سچی گل ہے نا کوئی جھوٹ بہت بسم اللہ کرا عرض پہ کرے دا
حسین امیر شان شاہ حسین امیر شان شاہ حسین دیو علیبہ بولت المصدرک دوسرا شعر کیونکہ پنجابی انگریزی عربی فارسی کا ہے ہاں جی میں شعر پڑھ لگا بغیر کسی وضاحت جتنے میرے محترم بیٹھے ہو نتیجے عرض پہ کرے گا پاکانہ صدقہ ہوں منظور کل دعا دعا انہ دے صدقے قبول ہوتی ہے بڑیاں بڑیاں قابل ذکر ہستیاں دی ہاں دلیل عرض پہ کرے گا جس کا سلام سلام کا تو حسین پر کہ بہشت جس کا صلہ ملے طلب تو اپنی طرف سے ہے پرواہ سے دیکھیے کیا ملے جو در حسین کا ہو مکی اسے ہو رسائی علی تلک جو علی ملے تو نبی ملے جو نبی ملے تو خدا ملے جی پھر تعویل میں بات پیادا پاکانہ صدقہ منظور کل دعا پاکانہ صدقہ منظور کل دعا یا علی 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 کر ٹل ویسنی بلا یا علی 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 کر ٹل ویسنی بلا روزے سب میں کی جنت ماحول وچ بھی ماشاء اللہ جنت گچ مولا جنت ماحول وچ بھی روزے سب میں کی جنت ماحول وچ بھی ہر پاسے چھوڑیا سی ہر پاسے چھوڑیا سی نعرہ حیدری دا بکھرا رشاد طاقت سیدہ دی نوکری دا جنت کی گارنٹی نعرہ حیدری خاک کے سمندر کو علی کہتے ہیں نایاب پیغمبر کو علی نبوت گھومتی ہے زہرا کے آس پاس اسی زہرا کے مقدس علی تائیں تو پیادا نبیاں وچ بھی کوئی نہیں تے بلیاں وچ بھی نہیں علی جیا پیر تنوں کتھوں رب سی کتھوں لے ہو سی پیر تنوں کتھوں رب سی
भी कोई नहीं ते वलियां विच भी नहीं अरे पीर तैनू किथा नबियां विच भी कोई नहीं ते वलियां विच भी नहीं अली जिहा पीर तैनू किथा लभसी नबियां विच भी कोई नहीं ते वलियां विच भी नहीं अली जिहा पीर तवज्जो ख्याल नबियां विच भी कोई नहीं ते वलियां विच भी नहीं अली जिहा पीर तैनू किथा लभसी अली जिहा पीर तैनू किथा लभसी साडियां विच भी कोई नहीं ते तुहाडियां विच भी अली जिहा पीर तैनू किथा ले उसे सुभान अल्लाह कोई नहीं ते तुहाडे विच भी नहीं अली जिहा पीर तैनू किथों लभसी जिद्दत इलाज कोई वाह वाह बहुत बढ़िया शेर सुनावा ऐलान कीता ना नबियां विच भी कोई नहीं ते वलियां विच भी नहीं अली जिहा पीर तैनू किथों लभसी साडियां विच भी कोई नहीं ते तुहाडे विच जाने यार मैं बेसरा जितने मोहतरम में जो तवज्जो दी दावत दे के ऐलान करके मैं प्यादा सारी दुनिया तो आला मोहम्मद है नफ्से बाला तू बाला मोहम्मद है हक दो बिस्मिल्लाह करा फिर प्यादा सारी दुनिया तो आला मोहम्मद है नफ्से बाला तू बाला मोहम्मद है सारी दुनिया तो आला मोहम्मद है नफ्से बाला तू बाला मोहम्मद है उदे चाचे बाबे उदे सोरे साले उदे सजे करने देखो हर पासे रिश्तियां विच भी कोई नहीं ते यारां विच भी अली जिहा पीर तैनू किथों लभसी बहुत जियो बहुत थोड़ा तो समझा मैं कुर्बाई बोल के बहुत दस बड़ा। दिया किथे है बोल के दस दिया वाह वाह जी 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 बिस्मिल्लाह अली ने कर दिया साबित के हैदर ऐसे होते हैं अली ने कर दिया साबित के हैदर ऐसे होते हैं बहादुर ऐसे होते हैं दलावर ऐसे होते हैं वही आदत वही जुर्अत वही आदत वही जुर्अत नबी के बाद वसीयत पैगंबर ऐसे होते हैं नबी के बाद वसीयत पैगंबर ऐसे होते हैं अली ने कर दिया साबित के हैदर ऐसे होते हैं दुरूद पे दे मोहम्मद वाह वाह चलो शेर एक छोड़ लो एक शेर और जो सुनो जितने बैठे हो अल पे करे दाओ जाए दी बिल दे असद जैसी माँ होवे जन्ना अल्लाह तलावा बिचुला होवे अर्ज पे करदा हूं जाए दिल दे असद जैसी माँ होवे जन्ना अल्लाह के दावा बिचुला होवे
عرشیاں وچ بھی کوئی نہیں تے فرشیاں وچ بھی نہیں علی دیا پیر تنوں کتھوں دعا واسطے چلو ایک لفظ اور بھی آگے بغیر کسی گل دے اعلان کر کے میں پیادہ بل علی دے امام المتقین کوئی نہیں بن علی دے امیر المومنین کوئی نہیں بسم اللہ بسم اللہ بہت جیو بہت سونا تو سنے بہت زیادہ مطلب ہے اچھا پورا کر ٹھیک ہے جناب میں کر دینا اعلان پہ کردہ بن علی دے امام المتقین کوئی نہیں بن علی دے امیر المومنین کوئی نہیں بن علی دے امام المتقین کوئی نہیں بن علی دے امیر المومنین کوئی نہیں کوئی نہیں تے 14 وچ بھی نہیں علی دیا پیر تنوں کتھوں رب سی مولا تنوں واسطہ رکھے بہت زیادہ پڑھ لیا تھوڑا زیادہ جڑے دور نزدیک تو چل کے دنیا داریاں چھوڑ کے اس خیال تیار بیٹھے ہو کہ سید وصلیا طبے موسم اجڑ بے موسمی لوٹ پئی ہے نا سردار جنہاں دی آہ نکل گئی جڑیاں اکھی چوں ہنجوں بہ پئیاں پاک مرشد آجیہ تھوڑی تے ساری نوکری قبول فرما مولا توڑے گھرانوں وسطہ رکھے سرداراں دے بے موسم اجڑے گھران دا صدقہ میں کہنا بے موسمی لوٹ پئیے تے جس قوم تے جس مذہب دے لوگ ہو محترم اجڑ دے تے کئی بندے نا مگر کئی بندے اجڑ کے بس پہنچے تے سید ایسے اجڑے جڑے بار میں دے آون تک بس نہیں سکے واہ واہ بہت بندی کھڑا ہر شے تو نہیں یاد ہے کوئی ساڑی آخری نہیں 10 محرم دا دن کربلا دا میدان ہے توڑا تے میرا مرشد پاک شبیر نانے دا دین بچاون واسطے میرے مولا قربانیاں پیش فرما رہے سید ویک ویک کے الحمدللہ پڑھا شکر اللہ جڑے رومن آئے ہو اسی اثرات جناب عباس جنہ دی حاضریاں پکھیں دے ہو نقصان جل گن دے ہو تو سرکار دی سونے بچے دے جنہ دا پیار ہے نا علی دے سونے بچے نا تو اسی حالت جناب عباس دے مونڈے جو مشک ہے سین سکینہ دا ہاتھ نب کے مولا دی بارگاہ چاہے قدمت ہاتھ لا کے دے میرا آقا اور منو ضرور اجازت دے پھر سید ہو تے عزادار ہو جڑے روندے بیٹھے ہو جدا کہنا ضرور اجازت دے ہو میرے مولا بیک کے دے رو کے فرمین عباس میں نو غریب سمجھے مولا کیویں حوالہ دی ساری زندگی تو میرے سامنے لفظ ضرور استعمال نہیں کیتا ہون تو پیادہ میں نو ضرور اجازت دے ہو غریب سمجھ کے پیادہ ہے جناب عباس دیا ہنیوں بے پہیاں تے رو کے آوازہ دی مولا غریب تو میں عباس تو کے بے غریب ہے آواز
بعد دی جڑے ویلے دا 10 محرم دا دن چڑھیا ہے نا میں ویدہ بیٹھا جڑے جوان نو میدان اچھ ونجن دی اجازت نہیں ملتی اس دی خیمے تو کوئی نہ کوئی سفارش آوے اس نو اجازت مل ہوئے دیئے کو کمار کہتے غریب تا میں ہاں میری ماں مدینے رہ گئی نہ کوئی تے میرا سفارشی ہے اکھی دے سامنے شاگرد مریدے پہ آوے دا دل دیا دل چلے کے بیٹھا میرا کوئی واس نہیں چلتا تھاک نہ گئے ہو تے جناب شبیر اٹھے گلج بائیں چپائیں داڑی چوک کے فرمین نہ روا تو میری فوج دا جرنیل جدا کہنا تو میری فوج دا جرنیل عباس اور زیادہ رونا ہے غازی زیادہ کیوں رونے لگ پہ ہے مولا تو سا جو فرمین جو تو میری فوج دا جرنیل تو سپاہ سالار ہے عباس ہیں جو سی رو کیا دے کیڑی فوجی جدم ہے جرنیل تیا کے ہاتھ قدمان تے لاگے حیران رہا کہ میں چپ بیٹھا اللہ اکبر جائے پتر رمرا جی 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 رو رو کے دو کیڑی فوجی جدم جرلیلا تیا کے ہاتھ قدمات لاگے حیران نہ ہمیں کہ میں چپ بیٹھا ہے وہ اکبر جائے پتر مرا کے میرے سیدو ازادار روندہ بھی کھڑے پتہ جی آواز آتی ہو کیڑی فوجی جنم جرلیلا تیا کے ہاتھ قدمات لاگے حیران نہ ہمیں کہ میں چپ بیٹھا ہے وہ اکبر جائے پتر مرا کے میرے سید ازادارو روندہ بھی کھڑے روکیا دے ہو کیڑی فوجی جنم جرلیلا تیا کے ہاتھ قدمات لاگے حیران نہ ہمیں کہ میں چپ بیٹھا وہ اکبر جائے پتر مرا کے اور سیدہ کے جارا جی حضرت تھا بسم اللہ کرا میں نوکر عباس کی بلا بسم جی اس کو بڑا کیڑا مسائل دل محترم فرمیندے نے اس تو بڑا کیڑا مسائل ہے جنہیں غیرت مندو جنہیں مولا فرمائے تو میری فوج دا جرائل اکھی بے ساکتا وسیعہ سے رو رو کے دے کیڑی فوجی جنم جرائل تیا کے ہاتھ قدمان دے لاگے حیران نہ ہمیں کہ میں چپ بیٹھا ہے وہ اکبر جائے پتر مرا میرے سید ازادارو جنہیں ذاکری سمجھے روندہ بھی کھڑا ہے روک دے او پتر دے ہاتھ رکھوایا تیہائی آدھی نیروا کے لٹ کوئی نہ جا دریا لیا لی وہ تجھ زندگی دے ویچیا صدقے بندے سچ کے بندے شاعری کے پردے دا کرامی آواز آتی بابا آواز آتی ہے کیڑی فوجی جنم جرلیلا تیا کے ہاتھ قدمات لاگے حیران نہ ہمیں کہ میں چپ بیٹھا ہے وہ اکبر جائے پتر مرا ارمان اس گلے او پتر ہاتھ رکھوایا تیہائی آدھی دیوا کے لٹ کوئی نہ جا
نہیں ہوتا مارنا مقصد نہیں ہوتا رونا مقصد ہے سرکار دے اداکارہ نے جذبات کا احساس کرنا چاہیے کوئی لمبی مجلس نہ صرف ایک بات جڑے روندے بیٹھے ہو جس قوم تے جس مذہب نال تعلق ہے میں پیدا نیچے پاؤں سواریاں تو تے لاندھے کو روج رویچ ہاتھ پاگے نہ تھکی دڑتا زوکنا نکلا ایو پیدا نٹھے بوسوار سواریاں تو تیلان دے کوچ رویچ ہاتھ باگے لتھا کی شاہ فضل نال